سرہا سانگوتے منزل قرآن دی رکی نہیں سینے تے زور لاتے کچھ سبحان اللہ سبحان اللہ اچھا کہ آج رات اپنے یار محمد تا دیدار نصیب فرما ہمیں ظالم ظلم ہزار کتنے آزان کو سید نہیں چھوڑیا ہک ہک کرتے داغے فرمان کو سید نہیں چھوڑیا ہر مشکل بچے امتحان دیتے ایمان کو سید نہیں چھوڑیا تونے آمد کس گے کربل وچ قرآن کو سید نہیں چھوڑیا ایویں دین کو پیار نہیں کوئی کر سکتا جویں دین کو پیار حسین کتے پتر جوان علی اکبر جلوہ ہر ہار سنگار حسین کتے وہ سن پر کربل جنگل کو آب باغ بہار حسین کتے لگا گل معصوم تیر رشد جب وپار حسین کتے دیا کتنا خرچ تینوں تے میری زہرا سے چین تو پن بولو تو صحیح دیا کتنا خرچ تینوں تے میری زہرا سے چین تو پچ کربل دی تصدیق ہے درد نور العین تو پچ مسئلہ دیکھو کو ہے کی میں تر تر کھڑکا تارین تو پچ ملے مفت دین تسکین تے گو تو دین دی قدر حسین تو پچ تے وکرے رنگ تقدیر دین رلے فسدے انجو انج دیگے اجڑ زخم جدائی دے ساوے آنا اتو بے لوگ آم ترج دیئے روندے سکیا پانی اکیاں دا دور ہی چڑھتا بند دیگے جد اکرم مر جوان گن ادا موج تو پیلا رنگ دیگے ڈر بھی ہوئے تو ہاتھ بلند کر دے کو سبحان اللہ محمد شفیق تیرا راوا تکے دی رہ نوجوان پتر مر گیا ہوئے اماں محمد شفیق تیرا راوا تکے دی رہ گئے بیمار کلڑی گھر دے وچ بیمار کلڑی گھر دے وچ تانگا محمد شفیق تیرا راوا تکے دی رہ گئی جزو کو بھی تو چاکو جو سبحان اللہ میں دھیالوا سہر سجا شفیق تیرے کانے پڑا میں دھیالوا
اکھیاں تلے دی رہ گئے اماں محمد شفیق تجا راوا تکے دی رہ گئے چلے تریو گھر دے وچوں مشیر تیری رو کریں چلے تریو گھر دے وچوں مشیر تیری رو چم چم دے نشانی دے تبے پیر کجے دی رہ گئے اماں محمد شفیق تجا راوا تکے دی رہ گئے گھر دیا چلے چابیانی تو سنگ برد ون تیاریا کی تو اماں تیری چپ چاپ رہے پردے اندر ہنجوں ویدی رہ گئی حضرات محترم اللہ دی لارائب تے بے عیب کتاب دے وچوں آیت تلاوت کی دیئے اللہ نے قرآن دے ابتدا دے اندر ارشاد فرمایا ذالک الکتاب لا ریب فیہ او کتاب ہے جن دے اندر کوئی شک ہے بولو تو صحیح اللہ مانا تھی نہیں اللہ پاک ہے اللہ فرماتے کو پاک آنکھوں تے بھاوے نہ آنکھوں میں پاک اس بات کا اقرار کرو کہ میں پاک تائیں میں پاک اس بات کا اقرار نہ کرو کہ میں پاک تائیں میں پاک مولا انہیں تیرے بندے تے کو پاک جو آگے انہیں کو فائدہ کیا ملیا اللہ فرماتے فرشتوں گواہ دی بندو انہیں میرے بندے میں کو پاک آگے میں رب انہیں کو انہیں تے گناہ تو پاک کر چھڑے دوئے ہاتھ بلند کر دے خدا سبحان اللہ اے او کتاب ہے جن اندر کوئی شک کہنے اے او کتاب ہے جن اندر کوئی عیب کہنے اے او کتاب ہے جن اندر کوئی نقص کہنے اے او کتاب ہے جن اندر کوئی کمی کہنے میں توڑے کول سوال کرے دا اے کتاب جن اندر کوئی شک کہنے اے کتاب جن اندر کوئی عیب کہنے اے کتاب جن اندر کوئی کم بولو تا صحیح اے کتاب جن اندر کوئی کمی کہنے بلے اے کتاب جرے محمد کی عظمت بیان کرے اور وہ محمد کی شان پر شک آ سکتا ہے حضرات محترم حضرت سیدنا آدم پاک علیہ السلام آپ اللہ دے پاک پیغمبر ہیں آپ روح زمین اتر تشریف کھین کے ہیں آپ کا مقدس زمانہ ہے سونے رب نے زمانہ دی قسم نہیں اٹھائی حضرت سیدنا ابراہیم پاک علیہ السلام آپ اللہ دے پاک پیغمبر ہیں آپ روح زمین اتر تشریف کھین کے ہیں آپ کا مقدس زمانہ ہے سونے رب نے زمانہ دی قسم نہیں اٹھائی جتنے پیغمبر تشریف کھین کے ہیں سب کا مقدس زمانہ ہے سونے رب نے زمانہ دی قسم نہیں اٹھائی جتنے رسول تشریف کھین کے ہیں سب کا مقدس زمانہ ہے سونے رب نے زمانہ دی قسم نہیں اٹھائی تیرے بلے وارا ہے آمنہ دے لال دا تیرے بلے وارا ہے وڈو آدھ چہرے والے دا تیرے بلے وارا ہے واللیل دی سلفہ والے دا تیرے بلے وارا ہے حامیم دے گڈلا والے دا تیرے بلے وارا ہے علم نشرہ دے سیرے والے دا تیرے بلے وارا ہے مرکز کائنات دا تیرے بلے وارا ہے محور کائنات دا تیرے بلے وارا ہے چانک توجہ ہے یار تیرے بلے وارا ہے چانک کائنات دا تیرے بلے وارا ہے چانے چہانے کائنات دا تیرے بلے وارا ہے منبع فیوز و برکات دا تیرے بلے وارا ہے حضور احمد مجتبی دا تیرے بلے وارا ہے امام الانبیاء دا تیرے بلے وارا ہے سلطان الانبیاء دا تیرے بلے وارا ہے حبیب کبریاء دا رب نے قرآن نازل کر دیتے فرمایا فال عصر محبوبہ میں کو تیرے سونے زمانے دی قسم حضرت محترم آج ہر انسان آدھے میں کامیاب ہوں اللہ نے کہیں کو ایک فکاتا کیتے دے میں کامیاب ہوں اللہ نے کہیں دو ٹکڑے عطا کیتے دے میں کامیاب ہوں وقت ایم پی ہے دے میں کامیاب ہوں وقت ایم این ہے دے میں کامیاب ہوں وقت وزیر اعظم ہے دے میں کامیاب ہوں ہر انسان آدھے میں کامیاب ہوں اور میں اور تسا مل کے اللہ کا قرآن کو پڑھتے ہیں اللہ کا قرآن تو نسا کامیاب کر اللہ کا قرآن فرمائے ان الانسان لفی خسر کامیاب کوئی کہنی انسان ہے تے گھاٹے دے اندر ہے جب لے آیت نازل تھی میرے آقا دی مقدس چشمان دے وچوں آج دا قطرہ روح زمین دے اوتے پھٹا اللہ فرمایا جبرائیل جی رب چلے فرمایا سدرت یا بلندیاں چھوڑ دے مولا کیا کرا فرمایا چلتی بن آج دا قطرہ زمین دے اوتے نہ ڈھانڈ جبریل آ گیا آج دا قطرہ اپنے پرے دے اوتے اٹھیں دے اس
چاچا جبریل دے پر میرے آقا دے اکی دے ہنچو دے بوسے کھنر پہ پچھلے نہیں بولے دے پہ یار ذکر ہر بندہ نہیں بولے دا مطلب مکہ